بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میں پہاڑ دے اتے کھلوتا واں۔ ایہہ ویکھو کنج ترتیب دے نال گھر بنے نیں، ترتیب دے نال گڈیاں کھلوتیاں نیں، درخت لگے نیں بے بہا، ہر چیز اک نظم و ضبط دے نال اے۔ پاکستان دے وچ ہر چیز بے ہنگم اے۔ ایہہ پہاڑ چھوٹے نیں، بالکل چھوٹے، جڈے ساڈے اسلام آباد دے پہاڑ نیں، اوہناں توں وی ایہہ چھوٹے نیں۔ صرف ایہہ جنے ساڈے شمالی علاقہ جات نیں نا، کشمیر اے، اج کل کشمیر چ مسئلہ بنیا، کشمیر چ، گلگت، سکردو، سوات، ہنزہ، چترال، اوتھے انج دی رہائشاں بنا دتیاں جان ملک ریاض یا جیہڑے وی بلڈر نیں اوہناں نوں کہہ کے، تے اوتھے ساری دنیا دے سیاح ہون گے نا، تے اوہناں علاقیاں دے وچ لوکاں دا روزگار پیدا ہوئے گا۔ ایہہ سارے کم آسانی نال کیتے جا سکدے نیں، پر حکومت دی ترجیح نہیں ہے لوکاں نوں سہولتاں دینا۔ ہر گھر دے اگے گڈی کھلوتی اے، لیکن ایتھے ٹریفک دا مسئلہ پیدا نہیں ہوندا، کیونکہ اوہناں نے تربیت دتی اے اپنے لوکاں نوں۔ ٹریفک دے قوانین سکھائے نیں، گڈی کیویں کھلارنی اے، روڈ تے کنی چلانی اے، فاصلہ کنا رکھنا اے، کنے پہلاں رکنا اے، کنے بعد چ رکنا اے، ایہہ سارا کجھ ایہناں نے پڑھایا اے۔ ایہہ جیہڑی ترتیب اے، ایہہ پہلاں پڑھائی گئی اے، سکھائی گئی اے۔ صفائی رکھنی اے، اوہ وی سکھائی گئی اے۔ فیر اوہناں نوں ڈسٹ بناں ہر گھر دے اگے پئیاں نیں، تاں ایتھے صفائی اے۔ ایہہ ہن روڈ اے، اوہناں ایہہ دو لائناں لائیاں نیں۔ جنہاں نے ایس گلی چوں ایس مین روڈ تے آؤنا اے، اوہناں نے رکنا اے، دو لائناں دا ایہہ مطلب اے۔ لیکن جنے ایہہ تھلیوں پہاڑ توں اتے آ کے ایدھر نوں مڑنا اے، ایہہ اک لائن اے، ایہنے نہیں رکنا۔ ایہہ سب نوں پتہ اے ایتھے کہ کی میں کرنا اے، کی نہیں کرنا۔ پاکستان چ کسے نوں کجھ نہیں سکھایا جا رہیا۔ اصل مسئلہ علمی اے، اصل مسئلہ ترتیب دا اے، تربیت دا اے، ہور ساڈے وچ کوئی مسئلہ نہیں۔